سارے نے محبت نال ہاتھ چک کے کرو دعا دعا سرکار نے دعا نے بیٹے سامنے بڑی محبت نال پڑھے سن ہماری جایت پاوے ساڈا کچھ نہ رہے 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 یا رسول اللہ دے نعرے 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 لاندے رہاں گے آقا دیا محفلاں سجاتے رہاں گے تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ سنا ہے آپ آراشی کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ یقیناً آپ آراشی کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چراغاں یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں اس گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ سامنے اللہ میلاد تیرے عاشقاں نے سجایا ہے فنا سارے عاشق بیٹھے نے قسم ہے یقین کرو مزہ آ گیا میں تو بغیر ہی تھوڑے ساتھیاں نے کرا کے بناتا محفل میلاد تیرے عاشقاں اج منایا ہے تے بردو جولی جو محفل وچ آیا ہے اج میں یہ کہیں سب دی دھڑکن سینے دی اج میں یہ کہیں سب دی دھڑکن سینے دی سارے نو اج لا دے مور مدینے دی اج میں یہ کہیں سب دی دھڑکن سینے دی سارے نو اج لا دے مور مدینے دی میلاد تیرے نو عاشقاں اج منایا ہے بردو جولی جو محفل وچ آیا ہے ایتھے حد نہ کوئی فیض خزینے دی ایتھے خوشبو آندی ہے شہر مدینے دی میلاد تیرے نو عاشقاں اج منایا ہے بردو جولی جو محفل وچ آیا ہے بھائی او بھی آ جائے جیڑا راہوں بھلائے سارے دعوت عام ہے او بھی آ جائے جیڑا راہوں بھلائے سب نے لی سرکار دا بوا بھلائے او بھی آ جائے جیڑا راہوں بھلائے سب نے لی سرکار دا بوا بھلائے میلاد تیرے نو عاشقاں اج منایا ہے بردو جولی جو محفل وچ آیا ہے سامنے ذرا جیدے گھر آقا دا میلاد ہوئے گا ماشاءاللہ پٹی صاحب نے جس طرح خلوص سے محبت نال محفل سجائی ہے میری دعا ہے اللہ تعالیٰ انہاں دے دل نو سجائے انہاں دے گھر نو سجائے اللہ تعالیٰ نے کاروبار چ مزید برکت عطا فرمائے جیدے گھر آقا دا میلاد ہوئے گا اللہ دی سوگار و آباد ہوئے گا اور پہلے سی میلاد کیتا رب ذوالجلال نے کرسی کی صدارت سنبھالی آمنہ دے لال نے تے کڈا اس محفل دا سوال ہوئے گا کڈا اس محفل دا سوال ہوئے گا جیدے گھر آقا دا میلاد ہوئے گا اور جیدے دل وچ
تمنا ہے اولاد دی جیدے دل وچ تمنا ہے اولاد دی منتو من لوے سن کے میلاد دی انشاءاللہ صاحب اولاد ہوئے گا انشاءاللہ صاحب اولاد ہوئے گا جیدے گھر آقا دا میلاد ہوئے گا سامنے ذرا گڑی گڑی کی گڑی وال دیکھنا ہے تو دو گڑیاں حضور دے نہ کر دے تے تیری زندگی دا بٹن ہاتھوں دے پاویں تا کر دے پاویں ٹھا کر دے تے تینوں واسطہ علی دے بچیاں دا اس محفل تے کملی دی چھا کر دے تیرا کو فرمایا بخشا گا اور ساری کملی والے تو لکھے دی بھا کر دے ڈاکٹر صاحب میں دعوت دیتا ہوں حضرت علامہ مولانا عمر فاروق صاحب جو